آجا کھا پیا میں جا وسعت رزق کی خاطر اپنی اپنی حاجات قبولیت کی خاطر اپنے اپنے توائے کے بدلے اجر حسین کی خاطر سارے رب کے اونچی صلوات تلاوت فرما حامل سمجھ کے سلام میں اللہ حکم دیتے آلِ محمد دے درود بھیجن دا نظر اللہ نیاز حسین جڑا بندہ میرے واسطے اٹھے وہ چھٹی ہے جڑا بادشاہ حسین دے ذکر واسطے اٹھے وہ دے واسطے میری ہاتھ بن کے اپیلے میں توڑے جائے اکٹھے ہو جو جڑے سائڈاں تے توڑے نکلے تسی آ جاؤ تسی ذرا میرے آ جاؤ مجلس کی زینت وچ اضافہ ہو جاتا ہے اللہ ہوئے جی صلوات پڑھا سے بلند کرو اللہ صلی اللہ محمد کدی آواز تھوڑی اگر کھول دیو تو تھوڑی مہربانی ہے وہ چوکھا نزدیک نہ میں صف تے بیٹھے عزاداراں دے واسطے اور پردے داراں دے واسطے دعا مانگ سکتا آمین صف تے بیٹھے عزادار اور پردے داراں ہی اپنے اور دعا واسطے وہ بندہ آمین ضرور آتا ہے جڑا اپنے آپ کو دعا دا مستحق سمجھدا ہوئے تو جڑی دعا اس صف تے بیٹھے بالخصوص پردہ دار اور تساں عزادار توڑے واسطے میں منگل لگا اللہ دی کائنات وچ اس تو بڑی دعا نہ میرے کولے تے نہ کسی اور کول بھی ہو سکتی بسم اللہ الرحمن الرحیم اللہم رزقنا فی الدنیا زیارت الحسین ہر بندہ اتنی اونچی آمین ضرور آسی جتنا وہ اپنے آپ کو حقدار سمجھتا اسی اللہم رزقنا فی الدنیا زیارت الحسین وفی الآخرت شفاعت الحسین اللہم اکتبنا من زوار الحسین وجعلنا من الباقین فی عزاء الحسین اللہم اشرنا فی اللہم اشرنا تاتا لواء الحسین اللہم اشرنا فی زمرت الحسین اللہم ادخلنا الجنت من باب الحسین علیہ السلام برحمتک یا ارحم الراحمین جتنی موجود ہو جتنی ممکن ہے اتنی بلند صلوات تلاوت بنی فرش ازاد بہانے تمام مزدار پردیدار جتنی دعاواں تھوڑے ذمہ لگیاں جتنی دعاواں میرے ذمہ لگیاں اور بالخصوص صفی ازا بھائی ازر اور جس رنگ عزادار یہ چیز سر لائے ہیں انہوں نے وسعت رزق دی خاطر بھائی ازر دے عزت رزق وقت اقبال دی خاطر سارے رنگ کے اونچی صلوات تلاوت فرماؤ اجازت جی میں اپنے حصے کی نماز ادا کر سکتا میں تھوڑی صرف توجہ کی لوگ ہے وہ میں ہوں ہی آخنا ہے توجہ کرو باقی جتنی دیر میں سجدہ ذکر کرنا ہے میں توجہ نہیں آخنا میں سائیاں کا ذکر کرنا جڑا کر لے سی اپنے حصے کی خیرات وطن کے سرداروں منگ لے سی سریکی قطع عزاداراں دی جھولی تک پہنچانا ہر بندہ اپنے حصے کی خیرات اور سواری ضرور بنسی اور میرے وطن تو چنگی سیراکی سونی کو نہیں سکتا کہ جے ہر رنگ سننے والے لوگ ہیں یہ اردو ادب بھی سن دیں یہ سریکی بھی سن دیں یہ قصیدہ بھی سن دیں یہ بند بھی سن دیں یہ گل بھی سن دیں ہر چیز قبول کر دیں سائیاں دے ذکر دی اس واجی دعا کریا جے میں قطر پیادا اور میرے خیال نال کم از کم بندہ اس موضوع دے صفا گھنٹہ فضائل پڑھے او ایک پاسے لے کلا کتا بھاریے اگر وطن دے سردار قبول کر دے جے کو ہووے طلب حیاتی دی شاید دا وطن دے سرداروں میں نہیں پتا کون ہے شرائکی
سرائکی سائر سرائکی قطع اور جڑا ماتمی ہے یا حسین آدھے اور حلقے دے وچ کھلو کے ماتم کر دے تے بالخصوص جڑا زنجیر زن ماتمی ہے بزرگو او دا حق بڑھدا ہے حق نہیں ہوندے تے او جب جو زبان نال تائید ضرور کرے جے کو ہووے طلب حیاتی دی شبیر دی خاطر مر دیکھے بندے میں گڑنے نے کتنے خیرات مگدے نے کتنے نوکر دی اوقات تک دی کسوٹی چتون سن جے کو ہووے طلب حیاتی دی شبیر دی خاطر مر دیکھے جڑا زنجیر زن ماتمی ہے میری اکھ چک پاوے تو دی عظمت دی ستر آکا اور عظمت شبیر کیا ہے زنجیر زنی دا مقام کیا ہے زنجیر زن دی عزت و عظمت کیا ہے جے کو ہووے طلب حیاتی دی شبیر دی خاطر مر دیکھے اور جڑا آدھے خالق نہیں ملدا زنجیر دا ماتم کر دیکھے سارے پڑھو قرآن سبحان جڑا آدھے خالق نہیں ملتا ہر وقت ساڑھے کار دعا کرنا کی شخصیت موجود نہیں او کی کرے اس زنجیر دا ماتم کرے کیا عشق ہے شبیر دی زنجیر زنی کسے دے آنکھ لگ کے ماتم نہیں چھڑنا نہ زنجیر زنی چھڑنی ہے بندے آدھے یارے تسی زنجیر زنی کر دے ہو اتنا خون توڑا نکل دے جو سڑکاں تے نہرہ چل جاندیاں نے خون دیاں تے ضائع ہو جاندہ میں ناپاک جگہ تے چلا جاندہ ہے جڑے ورڈوں نے یوز کی تر میں نہیں ہو کرتا کیونکہ اے شبیہ قبر حسین کچہری ہے سید ہے اتھے ادب والے لفظی آکھنے چاہیے اتھے ادب والے لفظی آکھنے چاہیے نے ناپاک جگہ تے چلا جاندہ ہے تو تسی ان کی تک کرو بھی یہ خون جڑے سے بلڈ بینک نو دیتا کرو اور تیرے عقل دا میں کڑے چوک تے ماتم کرا تے کتھے نہ کرا بلڈ بینک تیری اطلاع واسطے پہلے ٹیسٹ کر دے ذکر اتنی پاور دا ہے جو میں زور نہیں لانا پونا بولنا تو سا اپنی محبت دی طاقت دے سکتے جتنی محبت آلے محمد دی طاقت تو اڈے اندر ہوئی اتنی تائید تو سا کرنی ہے میری ڈیمانڈ کوئی نہیں میری تا ڈیمانڈ ہے یہ جو سجدہ عشق ہے میں بھی کر رہا تسی بھی کرو قبر دی رات چنگی ہو جاوے تو اڈی داد نال میں نکا وڈا نہیں ہونا سائیاں دی لسٹ چ میرا نا جانا ہے دیسو تو میرے تے احسان ہے تھوڑی شفقت محبت اضافی میرے واسطے بلڈ بینک اللہ پہلے ایک قطرہ کٹ دے اور ٹیسٹ کر دے اگر ہووے ٹھیک تے او پھر بوتل دے حساب نال کٹ لیندے نے میں شبیر دی جتی تو کائنات قربان کرا شبیر دے ماتمی جڑے لے مجلس مخ دیئے نا تے صدا بلند دیئے یا حسین تے یا حسین دے بعد پھر حسین حسین دی صدا بلند کر کے تے ماتمی زنجیر چاہ کے کنڈ تے مار کے نالا دے یا حسین تے وین کر کے رو دے اس ویلے آگ ویک انہا ماتمیاں جب کسے دا ٹیسٹ نہیں ہوندہ شبیرہ دے کوئی یرکان دا مریض ہے تے وہ بھی دے وے شبیرہ دے کوئی ٹی بی دا مریض ہے تے وہ بھی دے وے کوئی دل دا مریض ہے تے وہ بھی دے وے کوئی اگر کسے نو کوئی بیماری ہے وہ ہر قسم دا خون دے سکتے شبیر نو خون فقط ایک بیماری دا نہیں لگدا جس بندے نو ایک بیماری ہوئے اس مریض دا خون شبیر کدی نہیں رکھیا او کیلی بیماری ہے آم وطن دے سرداران دے سامنے کھلو کے عزت ازادار میں دسا اور شبیر دے ماتمی دی شان دسا اور شبیر کہنا خون قبول کرتے شبیر صرف اس دا خون قبول کرتے جیڑا حلال زادہ ہوئے شبیر اس دا خون قبول کرتے جیڑا ولایت علی ابن ابی طالب دے قائم ہوئے تے جیڑا علی دا بغض رکھدا ہوئے شبیر خون کیا اور دا سینے تے ہاتھ بھی برداشت نہیں کردا دل کے جی پڑھو قرآن حیدری شبیر برداشت نہیں کردا
جیڑا شبیر دے پیو دیا بغض رکھدا ہوئے. اتنی ڈیوٹی کافی. ستر ماتم دی تلاوت کرا جڑے مکاڑی بن کے آئے ہو. میں کدی منت نہیں کی تھی کنچیلا میں منت پہ کرنا ہاتھ بن کے ہنج اس دی یونی ہے جاندے تے سیداتی مولا. لیکن زبان اللہ دیتی ہے. بندہ اپنے حق چ بولتا ہے. بندہ جاگیراں زمیناں جائیداداں دی خاطر زبان دے سر تے لڑتا ہے. تے یار اس زبان نال کم از کم شبیر دے واسطے ہائے تے کر سکتا ہے نا. ہائے اللہ بنائی فقط اور فقط اپنے حسین دے واسطے. ہائے بنی شبیر بادشاہ واسطے ہاتھ بن کے اپیلے ہائے ضرور کرتا بھی. تے بالخصوص اج دی میری جڑی پرسے دی مکانے او پردے دار ماما بہنا دے حصے دیے. یہ جڑیاں پردے دے اندر آئیاں ہیں نا جتھے جنازے ہون اوتھے ہوندے نے وین. جنازیاں تے بندے آسے پاسے دیاں گلاں نہیں کرتے وین کر کے روندے. تے یہ جڑیاں پردے چوائیاں بیٹھیاں نے انہاں نوں بندے اوتھے ہی لے کے جاندے نے جتھوں نبھدی نہ ہوے. اللہ تھوڑی ہائی قبول کر رہے. دھیاں دے پردے ہونے تے پتراں دے شہر ہونے. اولاد دا کوئی دکھ نہ دیکھو. اس علاقے دے شریف واسیاں آل محمد دے گھر دے اندر 4 مزدوراں ایسیاں نے جنہاں دی بھراواں بغیر نہیں نبھدی. جنہاں دی بھراواں بغیر نہیں نبھدی. وطن دے سرداروں کتنی قدر کرو گے نہیں پتا. لیکن اتنا ضرور ہوتا توڑے نوکر سائیاں ملک جتھے ڈیوٹی لائیے استاد جی نے 70 آکھیے ہویا نہیں اساداراں مکان نہ دیتی ہوئے. توڑا اپنا نصیب ہے ہر بندے دا مقدر ہے. اور اے صاف پتہ کیوں بنیے صرف اور صرف مصائب آل محمد دے واسطے. لیکن ایک عرش تے بھی وچ سکتی آئی فرش تے بچھی ہے تیری نجات دی خاطر. اور کیڑا تو مقرر والا بندہ ہے جدا لقب حجاب ہے تیری ہائے اور ہانج دی خاطر اے سمجھ میں بھی آتی ہے. تیری ہانج اتنی قیمتی یا اگو تیرا مقدر ہے تیری مرضی دی بات ہے. او جدا لقب حجاب ہے رومان چاہ کے یہ سمجھ میں چاہ جاندی ہے جو میں نے پتر دے زخمہ واسطے مرم چلے. اس علاقے دے شریف واسیاں 4 مستوراں دی بھراواں بغیر نہیں نبھدی. بھراواں دی بھیڑاں بغیر نہیں نبھدی. 1400 سال گزر گئے نے ایک پردے دارا نو نار رلا کے نہ دین دا احساس ہے نہ رات دا احساس ہے نہ سردی دا احساس ہے نہ گرمی دا احساس ہے. وطن دے سرداروں کسے شے دا احساس کیتے بغیر محرم سفر گزرن دے بعد بھی گلیاں چ دھیاں بھیڑاں نار رلا کے پوچھدے ودے ہوندے نزادار کتھے شبیر دی پھوڑی. اس علاقے دے شریف واسیاں نبدی بھراواں دی نائی تے بھیڑاں دی بھی نائی. اسی انہاں ساریاں چیزاں دا احساس کیتے بغیر دھیاں بھیڑاں نار رلا کے روندے تاں ودیاں. چماں مستوراں دی قسمت بڑی عجیب آئی. انہاں چماں بیبیاں نو بھراواں دی جاگیر چ قبر دی جا نہیں ملے. چماں بیبیاں نو بھراواں دی جاگیر چ قبر دی جا نہیں ملی. جتنے کڑیل جوان مجلس چ موجود نے پردے دے اندروں جوان بھراواں دیاں بھیڑاں جوان پتراں دیاں ماواں منت میری کہ نہ پتراں بھراواں نو سیرے پایو سن. کئی انتظار چلے جو شبیر دے آزاداری دے دے مکن تے اسی پترا بھراواں دیاں خوشیاں کریے. اولاد دے بعد سے وقت نہ لیو میری 70 پیادا بھیڑاں
دے نام میں کدی نہیں چاہے میں ادب نال پڑھتا دیا میرے باپ ادب سکھایا ہے 7 سال جدی جتی چومی ہے انہیں ادب سکھایا ہے وطن میرا ادب سنن دا آتی ہے میرے وطن تو چکا ادب کائنات سن کو نہیں سکتا میں پورا ملک پھر کے ڈٹھا ہے اس علاقے دے شریف واسیوں بھیرا دا نام علی اکبر ہے اس گلتے ہائے آنی چاہیے ہے یزادار اس گلتے ہائے بلند ہونی چاہیے ہے پردیدار اور جوان ماتمیاں دی پھر دی تو سمجھ آگئی لوسی مگر دی غربت دی ایک سطر پہ آتا بھین کونے بھین بڑی مظلوم ہے جڑی 40 گھرانیاں چابیاں چادر اچ رکھ کے اس علاقے لے 40 گھران تو دے دیا مثل دادی سیدہ گڑڑی بنا کے ہاں لاندی آئی آسمان دو ویدی آئی مڑ عراق دو منہ کر کے تے اچھے وین کر کے روندی آئی وین کر دی آئی نا جڑا وہ میں سناما گا تے ازادار نہ دے تڑپ جائے گا تڑپ کے رو کے آدھی آئی اللہ توڑا کوئی تولے ہاں لگیاں حویلیاں بند دروازے تے میں بیماراں بڑی سونی عبادت میرے حصے دی اس علاقے دے شریف واسیوں دوجے بھین پھرا کون نے دوجے بھین پھرا عزتداروں میں نہ چاہاں میں دعا منگنا جڑا بندہ اس سطر تے اس دکھ تے اچھی آئے کرے منت واسطہ میں کدی نہیں دیتا دعا ضرور منگتا اللہ تین واسطہ حسین بادشاہ دی آزاداری دا عزتدار ازاداران دی اس ازاداری دا میں دعا پہ منگنا انشاءاللہ جڑا اس دکھ تے ہائے کرے او اس سال بھین بھرا دی زری جا چمے بھرا دا آج بھی ایران مکروزی بھرا دا آج بھی ایران مکروزی تے بھین پتہ کون ہے بھین ہوئے جڑی وطن تو تری آئی بھرا دی ملاقات آستے عرب دی گرمی دے سفران پہاڑی رستے آن پتریلیاں رامہان پردیدارہ دے حصے دی سطر پہ آتا ملکہ قوم دی غربت دی سطر قبول کر کے مکان ضرور دے سربے جنی میرا ویر میں سطر رکھا اس علاقے دے شریف واسیوں پہاڑی رستے وطن دے سرداروں وی ملہ دیاں چڑھائیاں وی ملہ دیاں لہائیاں تے جدو آئیے قوم دے پہاڑاں دے ویچ تے میری سین لہائی لان لگیا جھڑی ہے مٹی تے میری سین خرسان دو منہ کی تے تڑپ کے آدھی ہے رضا اوکھے سفر کر کے آدھی پنیا رضا اللہ کرے تو میں نجیندہ مل پمے رضا اللہ کرے تیری میری ملاقات ہو جائے اے رضا سارے میں ملن مگر تو میرے پیرا دیا تلیاں بیٹھے رونے اپنی عاقبت لئی بی تے کوئی احسان نہیں تا محرم تا کئی وطن لیوں جنگ اصغر تا محرم تو بعدی جنگ اکبر اور تم چنگی طرح پتہ اسی تو اڈے تو سن کے تے پھر تھوڑا پہ سنانے جہاد اصغر جنگ اصغر سوکھی ہوتی ہے جہاد اکبر اور جہاد اکبر جنگ اکبر بڑی اوکھی ہوتی ہے تریجے بھین بھرا کون نے تریجے بھین بھرا لفظ میرا ذہن چ رکھی جھولی چاہ کے دعا پہ کرتا اللہ کرے تو میری پردادار ماں بہن بے اولاد ہے یا بے نازادار ہے کوئی میرا ویر بے اولاد ہے جھولی چاہ کے اس تو چنگی جائی کو نہیں جتے دعا کرا دعا پہ منگتا اللہ دی گود آباد کرے جڑا بندہ سطر دے آئے کرے اس علاقے لے تریجے بھین بھرا کون ہے اس علاقے دا عزتدار عزتدار تیرا جگر تڑپ جائے گا سطر سن کے بھین دا سنمی چھوٹے بھین دا سنمی چھوٹے بھرا دا سنمی چھوٹے میں سمجھائنا درد سمجھان دی کوشش کرتا تے ایک بین کردا چوتھے بھین بھرا نہ میں سنا سکتا نہ آزادار سن سکتے ملک میں جتھے دکھ پڑے آل محمد دا
میں اگلی 70 دردان قرآن چو نہیں پڑھ سکیا، تریجی 70 تک ازاداراں دا کاسا بھی پر ہو جاندہ ہے تے میرا بھی پر ہو جاندہ ہے، نہ میرے سکت بچ دیئے نہ ازاداراں سکت بچ دیئے۔ او وطن دا سردار تیرا اپنا مقدری پھرا او آئی بزرگو، جس اپنے تبسم دے ایک حملے دے نال جہدی میری ماں بہن دی گود چھوٹی اولادے او گل دی تائید گریے دے رنگج کرسی اونچی آواز نال، جس اپنے تبسم دے ایک حملے دے نال کربلا فتح کیتی آئی۔ بھین دی قسمت بڑی عجیب آئی، ایسے پھرا دے قاتل دے نال کدی اس بازار جند کول ہاتھ ہے او دا سینے تے ہونا چاہیے، کدی اس دربار او وطن دے سرداروں شام دے زندان چو رول کے مر گئی، رو نہیں اپنی اگ بدلئی، بی بی تے کوئی احسان نہیں، جنگ اصغر مک گئی، جنگ اکبر شروع ہو گئی، خدا خیر کرے میں ایک وین کرا زندان او ملیا، جند تے چھت کوئی نہیں، تھلے فرش کوئی نہیں، کربلا تو لے کے شام دے زندان تائیں اتنی عمر ناس جتنی زخمی آئی۔ میرا کوشش ہوندی ہے جڑی 70 ازادار سنی ہوئے میں اس کو چھوٹی کر کے آکھاں، عزتدار ازاداروں روندی روز آئی پیوں بابے دے ہجرے جو روز روندی آئی میرے وطن دا عزتدار ازادار جڑا کل دے گزریا نا تیرا سفر دا، اس دی فجر نے ننگے آسمان لے آکھنوتی ہے تے وین کیتے میرے حصے دی نوکری مکمل ہو جائے گی، تھائی میں وین پیا کرتا وین کیتے جڑے وین کیتے پردادار و عزادار دا دل تڑپ جائے گا اگر نیت کے بیٹھے قضا نہ ہو سی، عزتدار عزاداروں پہلا وین کر کے پیا دیئے اللہ تین میری دادی دے زخمی پہلو دا واسطہ، اگلا وین کر کے پیا دیئے اللہ تین میرے چاچے حسن دے ولے ہوئے جنازے دا واسطہ، اگلا وین کر کے پیا دیئے اللہ تن میرے ویر علی اکبر دی جوانی دا واسطہ، او جڑے جوانوں تھوڑا حق بڑھتا ہے آئے کرنا جنی تھی یہ چھوٹی اندھے تے آجبے جو اندھے واسچے آئے او کرے آج سین عطا کر چھوڑ سی جندے آئے پلند کر سے، اگلا وین کر کے پیا دیئے اللہ تن میرے ویر قاسم دی گڑی دا واسطہ، اللہ تن میرے چاچے دے کٹیاں یا بازوان دا واسطہ، اللہ تن میرے پیو دے آخری سجدے دا واسطہ، نمازی ماتمی نہ تو بھی آئے نہ نکلی تو میں نے دکھ لگ سی ارمان لے کے چلا جاواں گا، وطن دا عزتدار عزادار جدا آخری واسطہ دیتا سنا، قائنات حلیے شام کم گئیے، زندان اچ وطن علیہ زلزلہ آیا ہے، آسمان کو ڈٹھو اچھے وین کر کے رونی ہے، ایٹے کو پت درد وینان جبریل کا تاج کھلیا، ہورا دیوار کھلے، آسمان دوں کر کیا دیئے میرا اللہ تر میری پھپیاں لیا نہ لتھے ہوئے مرکے دا واسطہ، جڑا مکانی بڑھ کیا ہے کہ اکھ دی کسوٹی جو نوکر دی اوقات نہیں سکر دا وزن دور ہے، میرا دمائنو میرا بابا ملا، وطن دے سرداراں میری سین دی دید اٹھ پہین تے پیو تے پتر مٹی تے بیٹھے آئے، جنہ سمجھ آئی ہوئی تے موین بدلا کے چاہتا کڑی ہے کہیں تے قیدی دو ہیں، اور وطن دے سرداراں میرا اللہ گوائے، ٹر دی جھڑ دی اٹھ دی باندی اٹھ آئیے جتے پیو تے پتر آئے، ادب دا پڑھندا دیا وطن ادب دا کتنا وزن کردہ ہے میں نہیں پتا، میں تے سطر پڑھ کے میں دا پیا سفر مولا خیر کر سن دعا کر دے راسم، اٹھ آئیے پیو تے پتر آئے، دردان دے قرآن دے ایک ایک ورق دے رات دے حیوان دی پوری پوری تصویر آیا، اس تو وٹا ادب دا لفظ کی تو لائے وطن دے سردارا، آکھ دی کسوٹی چناؤ کر دے اوقات تو لڑا لے بندے نہ لگر نہیں میں دا پیا مورا دا وین کر کے معصومہ جڑا خیرات چ دیتا ہے جڑا سن دے رہن دے میں او نہیں کرنا، او وطن دے سرداراں آدھی سجاد کربلا تو لے کے
اے شام دے زندان تائیں جڑی دکھی رہیاں میں تیرے تو کچھ نہیں منگیا آج میں منت کر دیا سجادہ دے امام دا پترہ حکم کر میں کھانا دے ماں نہیں سجاد میں پانی دے ماں نہیں سجاد میں در مگا دے ماں تھی اللہ بندہ بھئی تھی اللہ بندہ میں در مگا دے ماں نہیں سجاد سیدہ دے امام برکا مگا دے ماں چلو میں ستر وطا دا ماں سیدہ دے امام آنکھیں جنت چو برکا مگا دے ماں عزتدار عزتداروں بی بیا دیئے نہیں سجاد شلبہ کر دے لکھونے میرا ہو سوالے سیدہ دے حکم کر رو کے بیا دیئے میں نہ سار منگوا دے ہائے بابے دا میرا رب دے نام سوالے توڑے اٹھے ہوئے ہاتھ نو سلامے سر آ گیا تسی سن دے رہا دیو کی میں آیا میں نہیں پڑھتا مطن دے سرداروں میرے حصے دی نوکری پہ مک دیئے ہر بی بی اٹھی کے استقبال کیتا پردے دارہ چھ مسومہ دیا ماما موجود ہو سنتے مسومہ مکان ضرور دی بھی ہے تو اڈے اندر شبیر بادشاہ سن دھی دے دکھاں دا پرسوہ ضرور دی بھی ہے وطن دے سرداروں سجادہ دن مسومہ بابا ملن آئی حق بڑھنا سٹھی کے پیون ملیا میں قرآن دے تریاں سپارے دی قسمی اہل سنت بھرا دی تسلی واسطے نبی دے روزے دی قسمی وطن دے سردار صاف دی عزت دی قسمی اٹھی کوئی نہیں ہے مٹی تے سام پئیے نکیاں نکیاں پائی ودھائیاں اس خیرات لوین سنتے میں ویندا پیا تو انتظار چیت میں وین پیا کردہ نکیاں پائی ودھا کے پیا دیئے تو سار رکھ میرے ہائے سینے تے میں پیانو نل لاما رو کے پیا دیئے اگے میں سمدھی یا حسین ہائی سینے تے یا جسارے کرا سلام اچھا وین کر کے پیا دیئے کاربال تو کھن کے اور زندان تائیں میں سارے سناوا وطن دے سرداروں میں نوے کھوت میں مور علی سترہ کھانجہ دی دیئے رو کے پیا دیئے میں سجاد کی میں دور لائے آئیو شمر کمینے میں پیانو درہ تو سناوا کی میں دور لائے بانی مجلس